نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأنذر الناس يوم يأتيهم العذاب فيقول الذين ظلموا ربنا أخرنا إلى أجل قريب نجب دعوتك ونتبع الرسل أولم تكونوا أقسمتم من قبل ما لكم من زوال. مختصر حمد و صلاة توبا قیامت کا دن ہے، ظالم لوگ اللہ دی عدالت اندر اس حال اندر پیش کیتے گئے نے کہ انہاں دے ہتھاں نوں ہتھ کڑیاں اور پیراں پیراں نوں بیڑیاں لگائیاں گئیاں نے۔ جدوں وہ اللہ دی عدالت اندر پہنچے اس وقت انہاں اللہ رب العزت اگے ایک اپیل کیتی ہے، کہندے نے اخرنا الی اجل قریب، اے اللہ، اے ساڈے داتا، اے ساڈے خدا، سان سنگر عشاء تو لگ کے ہون تک نہیں گئے، اسی اوندے گئے تے ٹر گئے، ساڈی واری آئی تے آ۔ یہ اجے باپ ڈالے بھی چاہتے ہیں بھی تقریر اور لیٹ ہونی چاہیے۔ تو وہ ظالم لوگ جڑے نے، یہ بھی بڑے ظالم ہیں، اللہ تعالی دے کول ایک اپیل کر لیا، کہندے کہ اخرنا الی اجل قریب، سانو تھوڑی جی مہلت ہور دیتی جائے، تھوڑا جا وقت ہور دیتا جائے، سانو دنیا تے دوبارہ بھیجیا جائے۔ اللہ فرماندے نے اگر میں تہانوں دنیا تے کلا دیواں تے تسی دنیا تے جا کے کی کرو؟ وہ کہندے نے نجیب دعوتک ونتبع الرسل، اسی دنیا تے جا کے دو کام کران گے، جو توں کہندا سی وہ بھی من لواں گے تے جو تیرا رسول کہندا سی وہ بھی۔ بولو، اور تسی بھی مان لو یار، جو توں کہندا سی وہ بھی مان لواں گے، جو تیرا رسول کہندا سی وہ بھی مان لواں۔ ہن اللہ والوں جواب آیا، اللہ فرماندے نے اولم تکونو اقسمتم من قبل ما لکم من زوال، او وقت تہانوں بھول گیا جدوں تسی قسمہ چک چک کہندے سو کہ سانو زوال کوئی نہیں، ساڈی طاقت مک نہیں سکدی، میری قوت ختم ہو نہیں سکتی، میری طاقت بڑی ہے، میرے کو سیکورٹی فورسز بڑی ہے، میرے کو ڈیجیٹل کیمرے بڑے ہیں، اور میری سیکورٹی بڑی سخت ہے، اور میری جڑا بڑیاں مضبوط رہیں، مالکم من زوال، نہ میرا عہدہ مک سکتا ہے، نہ میری حیثیت ختم ہو سکتی۔ وسکنتم فی مساکن الذین ظلموا انفسہم، بیان کیتا ہے سورہ الفرقان 19واں پارا، 19ویں پارے دی 5ویں آیت چھڈ کے تے 6ویں تے 7ویں آیت، کی کر رہا ظالم بندہ، ذرا توجہ کر۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن سارے خود تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد ظالم بندہ ہن جا رہی ہے جہنم ول، موٹے موٹے آنسو سٹ کے روندا پی گئے اور زبان چو رو رو کر کے کی کہہ رہی ہے، اللہ دا قرآن بیان کر دے، فرمایا ویوم یعز الظالم علی یدیہ یقول یا لیتا اتخذت مع الرسول سبیلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ ظالم بندہ
نالے جہنم بل جا رہی ہے تے نالے رو رہی ہے تے اپنے ہتھاں نو آپ کٹ کٹ کے کھاندا پئی ہے آپ ہی اپنی انگلیاں اپنے دنداں دے نیچے لے کے تے انہاں نو کٹدا پئی ہے تے رو رو کر کے کہندا یا لیتا نیتا خد تو مار رسول سبیلا کاش میں دنیا تے رسول دی گل من لیندا کاش میں دنیا تے نبی پاک دے مگر لگ جاندا کاش میں دنیا تے اللہ دے پیغمبر دی حدیث من لیندا سر خودے دے باسی اور دگر تو آن والے ہو قیامت دا دینے اگ دیاں ہاتھ کڑیاں نے ظالم بندے جہنم دا چلانے ایڈے سخت موقع تے ظالم باپ یاد نہیں آیا ایڈے جناب مشکل مرحلے دے وقت ظالم نو اپنی ماں یاد نہیں آئی اپنے بہنا تے بھرا یاد نہیں آئے بلکہ اس موقع تے ظالم نو یاد آیا تے رسول یاد آیا یاد آیا تے پیغمبر یاد آیا او کمڑیا کل جو پیغمبر نو یاد کرنے آج یاد کر پیغمبر نو کل جو پیغمبر دا نا تو لینے آج نا لے پیغمبر دا جتھے بٹھا دے بے جایا کر جتھوں اٹھا دے اٹھ جایا کر جتھے لگا دے لگ جایا کر جتھوں روک دے روک جایا کر پیدا کرن والے رب دی قسم اٹھا کے کہنا ماں میرے پیغمبر دے پیچھے پیچھے ٹریا جا تو حوض کوثر تو ہندا ہویا سیدھا جنت الفردوس دے وچ چلا جائے گا اللہ اکبر نام آ میرے میں پیغمبر دے پیچھے لگ جاؤ پر مینوں کتھے یاد آئے مولانا علی محمد سمسام رحمت اللہ کے تعالی بڑے پیارے انداز اندر فرما کر دے سن محمد محمد پکاندا چلا جا محمد محمد صلی اللہ گج کے پڑھو ذرا صلی اللہ علیہ وسلم محمد محمد پکاندا چلا جا محمد محمد پکاتا چلا جا ایکو گیت سمسام کاتا چلا جا محمد محمد پکاتا چلا جا مسلمان بن جا مسلمان گو جا مسلمان بن جا مسلمان گو جا نبی جی دی سنت تے قربان ہو جاتے بدعت دے سر خاک تے بدعت توجہ ہے نا تے بدعت دے سر خاک تے بدعت دے سر خاک پاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا ایہو گیت سمزام گاندا چلا جا اللہ اکبر اللہ میری گھر تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تنا درن والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ویوم یعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا والے دن حال ہونا ظالم دا کیندا بولو ذرا اچھی کیندا ظالم دا پر تانوں اے پتہ بھی ظالم کہندے کینوں نے کیوں بھائی ایتھے تاں اسی ہر بندے نوں ظالم بنایا اے توں اج لیٹ کیوں آیا ظالما اج توں سونا بڑا لگنا ظالما ہیں اسی تے ہر بندے نوں ظالم بنایا ہر بندے نوں ظالم بنایا پر سانو اے نہیں پتا بھی ظالم کہندے کنوں نے آؤ میں تانوں دساں بھی ظالم کنوں کیا جاندے ظالم ہوندا ہے
جڑا کسے حقدار کولو او دا حق لے کے تے کسے ایسے نو دے دےوے جڑا او دا حق نہ رکھدا ہوئے اونوں کہندے نے ظالم۔ تے ظالماں دیاں کئی قسماں نے، کئی طرح دے ظالم نے، مگر میں جڑا ہے نا اتنا وقت جڑا تہاڈا نہیں لینا چاہواں گا، میں صرف دو ظالم تہاڈے سامنے بیان کرنے نے، صرف دو ظالم۔ کیڑا کیڑا؟ سب تو پہلا ظالم وہ ہے جنہیں اللہ دا حق اللہ کو لے کے تے اللہ دی مخلوق چ ونڈ دیتا۔ تے دوسرا ظالم وہ ہے جنہیں اللہ دے رسول دا حق رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو لے کے تے آپ دے امتیاں چ ونڈ دیتا، پویں ایک امتی نو دیتا ہوئے، پویں چار امتیاں نو دیتا ہوئے، پویں بارہ نو دیتا ہوئے، جنہیں نو مرضی دیتا ہوئے، کیوں کر رہی ہے وہ بکر صاحب، جنہیں مرضی دیتا، جب نبی پاک دا حق جو منڈ دیتا۔ اللہ اے دو ظالم میں بیان کرنے نے، سب تو پہلا ظالم وہ ہے جنہیں اللہ دا حق اللہ تو لے کے تے اللہ دی مخلوق چ ونڈیا۔ اللہ دا حق کی ہے؟ آؤ قرآن کو پوچھنے آ، سورہ البقرہ سورہ نمبر دو، قرآن اندر اللہ دا حق کے ذرا توجہ، اللہ اکبر، اللہ توجہ کرنا ڈراؤ، حق کیا ہے مالک داؤ، فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من السماء رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون۔ فرمایا اے کائنات دے لوگ جی اللہ جی کی گل ہے، فرمایا عبدو اے حق دے، عبدو عبادت کرو، اللہ کے دی عبادت کر کے، فرمایا ربکم اپنے رب دی عبادت کرو، اللہ کون ساڈا رب دے، فرمایا میں تہاڈا رب پیدا کیتا پہلے لوگ بھی میں پیدا کیتا، اللہ بس دو ہی دلیل کیتا ہے۔ فلا تجعلوا للہ امدادا، اے کائنات دے لوگو تہانو بناواں تے میں کلا، تہاڈے تو پہلیاں نو بناواں تے میں کلا، زمین و آسمان بناواں تے میں کلا، ندی نالے چلاواں تے میں کلا، تتلی دے پراں تے پرند سجاواں تے میں کلا، مول نا تو نخرا دیواں تے میں کلا، پانی دے اک قطرے تو چھ سات فٹا انسان پیدا کراں تے میں کلا، سبد چارے گائے دیکھنا جو سفید دودھ پیدا کرا تے میں کلا، اللہ اکبر ٹھیکے پانی تو تہاڈے واسطے میٹھے فروٹ پیدا کرا تے میں کلا، وہ سارا کچھ میں کلا کراؤ، جدو باری سجدے دیاں دیے ایتھے بھی کر لو، اوتھے بھی کر لو، اینوں بھی من لو، اونوں بھی من لو، ایتی عبادت بھی کر لو، اور دی عبادت بھی کر لو، ادھر بھی سجدہ کر لو، ادھر بھی سجدہ کر لو۔ میں پوچھنا چاہنا جدو میں تانوں سارے کلا تا کرن والا، سارے کلا کھنان والا، سارے کم میں کلا کرنا، ساریا چیزاں میں کلا تا کرنا، جدو میرے حق دی واری آدھی گے ادو کلو کلو میٹر تے برتا چھڑ دے جے، ادو گلی گلی میرا حق برتا چھڑ دے جے، اپنے حق دی خاطر لڑ جاندے جے، اپنے حق دی خاطر مر جاندے جے، اپنے حق دی خاطر پرے تے پچے لگاندے جے، اپنے حق دی خاطر عدالتاں دے اندر کیس کر دے جے، اپنے حق دی خاطر کلاشن اٹھا کے مرن واسطے تے مرن واسطے تیار ہو جاندے جے۔ مینوں دسو میں رب دا حق کیوں
کلو کلو میٹر تے کیوں برتا چھڑ دے جے اپنے حق دی خاطر لڑنا سکھی ہے میں مالک دا حق گلی گلی برتانا سکھی ہے دیما میں نہ کسے ہور دا جدو میں رب نے تواڈے حق نو عطا کرن اندر کمی نہیں کیتی تسی میں رب دا حق گلی گلی برتایا تے کیوں برتایا لیاؤ مینو دکھاؤ کو کالی دیوی دا پجاری مینو دکھاؤ کوئی لال دیوی دا پجاری مینو دکھاؤ کو گلو نانک دے مزار دا پجاری جن نے کدی مینو سجدہ نہیں کیتا میں دی روٹی بند کیتی ہووے میں دا پانی بند کیتا ہووے او دے دل دی دھڑکن کھولی ہووے او دی سانس کھولی ہووے او دی اکھاں نو چکر دی طاقت لے لی ہووے او دے خون دی گردش کھولی ہووے او تو غیر نو پوجدا رہے میں پھر بھی تیرا حق ادا کراں تو میرے کڑو سارا کچھ لمے تے جامے کسے ہور دے در تے تو ظالم ہے قیامت والے دن تینوں ہاتھ کٹ کے کھانے پین گے اللہ اللہ رب دا حق ورتا دیو جن نے پیدا کیتا او دا حق ونڈی جان دیو او دے کڑو ہر شے نہیں دیو ایک سجدہ ہی تیو منگ دے او بھی او دے سامنے نہیں کر دیو اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وکار غار کرنا دراؤ ایک اتھوں دا انصاف ہے ایک اتھوں دا اصول ہے سر دے بے رد جو کہ کسی اور اگے اللہ زبان دے بے رد کی کسی اور دے نکلن ہاتھ تا کرے رد پھیلا دے کسی اور دے اگے سر کو دے دے قیور مسلمانوں میں محبت پری مثال دے دا جاناو بندے کل سم جید دی ہووے وچ لوڑ جید دے چل دے بندے کل سم ٹیری نار دی ہووے وچ لوڑ ٹیری نار دے چل دے بندے کل سم زاؤں دی ہووے وچ لوڑ زاؤں دے چل دے بندے کل سم بارف دی ہووے وچ لوڑ بارف دے چل دے بندے کل سم یو فون دی ہووے وچ لوڑ یو فون دے چل دے او جدو پیدا کرن والا رب ہووے پھر سجدہ بھی چل دے تے کلے رب دے ہی چل مالک دا حق گلی گلی نہ برتایا کرو اللہ اکبر مالک دا در چھڈ کے سجدے در مخلوق تے کر دے او رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او مالک دا در چھڈ کے سجدے لا الہ الا اللہ نو مانی نال پکایا کر لا الہ الا اللہ نو مانی نال پکایا کر سورہ اخلاص دا سجنا دل تے ذکر جمایا کر بن توحید دے رب نہیں ملدا ایم زد وچ کیوں پہ لڑ دے او رب دے حق نو تر تر ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے او مالک دا در چھڈ کے سجدے اللہ اکبر ایک اور مقام اللہ دے قرآن دا خالق کائنات دا قرآن نے فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا پوچھی اک سبحان اللہ سارے نہیں بول دے او قرآن چ لذت کنی ہے قرآن چ مزہ کتنا ہے ہجے تے میرے شیخ وکیل صحابہ بیٹھے نے جدو نہ قرآن پڑھنا ہے ادو مجمع چ بہار آ جانی ہے قرآن چ لذت بڑی ہے قرآن چ مزہ بڑا ہے تے تہانوں پتہ نہیں مزہ کیوں نہیں آندا تسی محبت نال کیوں نہیں بول دے اللہ الذی جعل لکم الارض قرارا
اللہ اللہ ماشاءاللہ ایک بری فضا تے دل مطر ہو جائے فضا ایک بری جناب رونق کر جائے مجمع دی اندر اللہ اللہ میں دیکھنا چاہنا میں دیکھنا چاہنا قرآن نال پیار کنا کو کر دیو سرگو دے والیو اللہ اللذی قوالیاں تے سبحان اللہ کہن والے بڑے مجمع نے میں دیکھنا چاہنا قرآن تے تڑپن والا کنا کو مجمع تے کیویں تڑپ دے اللہ اللذی جعل لکم الارض قرارا اللہ اللذی اللہ اللذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصور ادلیلا دلیلا وصوركم فأحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم پہچان لو ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله الحمد لله رب العالمين اللہ اکبر اللہ فرمایا کون ہے اللہ کون ہے اللہ نو پہچان دے کیوں نہیں اللہ تو کون ہے فرمایا سوارکم میں اوہیاں جنہیں تواڈی شکل بنائی ہے سوارکم نے اوہیاں جنہیں تواڈیاں صورتاں تیار کیتیاں نے اللہ تو کیویں دیاں بنائیاں نے اللہ فرماتے ہیں سوارکم فاحسن صوارکم میں رب نے میرے بندے تینوں بنایا تے بڑا سونا کر کے بنایا ہے سونا ہی تے بنایا ہے اگر اللہ تعالیٰ نک ایتھے دی بجائے ایتھے پیچھے لا دیں دے اللہ دی قسم اسی آپ ہی اپنے آپ نو جتیاں مار دے پہ ہوندے اگر اللہ تعالیٰ ایک کان چک کے تے سر دے اتے لا دیں دے اسی نہ کسی نو ویکھن جو گرین دے نہ اپنا چرا کسی نو بکھان جو گرین دے مالک دا کرم ہے جس مالک نے بنایا بھی یہ تے سونا بنایا ہے وہ جن تینوں سونا بنایا تو دا حق گیونڈی پھرنا ہے جن تینوں اپنے ہتھاں نال تیار کیتا ہے تو دا حق ورتائی پھرنا کیڈا وڈا ظالم ہے جن تینوں گن گن کے تیار کیتا ہے تو اس مالک دا حق گلی گلی ورتائی پھرنا ہے نہ تینوں رب دا پتہ لگی ہے نہ تینوں رب دے حق دا پتہ لبدی ہے کدی تو رب لب نے مٹی دیاں ڈھیریاں تو کدی تو رب لب نے ٹالیاں تے بیریاں تو کتی تو رب لب نے سلیبا وچو کتی تو مالک لب نے کاری دیوی تلال دیوی وچو کتی تو رب لب نے گو ماتا تے گرو نانک دے مدار تو وہ نیچے رب نہیں لبیا کرتا جنہ رب لبنا ہووے وہ تھلے نہیں دیکھتے جنہ داتا لبنا ہووے اتاں دیکھتے نے ہمیشہ رب انہیں ملتا ہے جیدی سوچ نیوی نہیں ہندی جیدی سوچ اچھی ہووے انہیں عرشان دا رب لبنا بیا کرتا ہے اللہ اکبر اللہ ہون نعرہ نہیں لاونا بتی جلی جانی دے اس واسطے توجہ کر لو اللہ اکبر اللہ توجہ یا رب نو نہیں پچھانیا اونوں نہیں پچھانیا کون نحنو اقرب الیہ من حبل البرید شاہ رب تو جڑا قریب ہے او دی پہچان کوئی نہیں او دا حق برتائی گھر دیو آؤ مالک نو پہچانو اللہ دی قسمے رب دی زمین تے سب تو سوکھا کامی اے وے اپنے رب دی پہچان کرنا یہ سب تو سوکھا کامی اے تیرے ہاتھ دا پنجا کھلے یہ رب دی پہچان کروان دے تیرے ہاتھ دا پنجا بند ہوئے یہ رب دی پہچان
پہچان کروان دے تیرا سانس نیچے جائے مالک دی پہچان کروان دے تیرا سانس باہر نکلے رب دی پہچان کروان دے تو کرن والا تے بننا اے ویکھ جنہ رب نو پچھانیا کیویں پچھانیا بخاری شریف اندر اور مسند احمد اندر حدیث دیاں دوواں کتاباں دے اندر واقعہ موجود ہے مسجد نبی دے اندر نا ایک عورت دا خیمہ لگیا ہے کالے جے رنگ دی عورت اور جناب مسجد نبی اندر جھاڑو دین دی گئے باقی او دا فارغ وقت ازواج مطہرات دی خدمت دے اندر گزردا ہے اما دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میرے گھر اندر اکثر آندی ہوندی اور جناب جدوں آندی اودوں ایک جملہ کہندی او سرخ موتیاں دے ہار والا دل کتنا عجیب دن ہے جس دن میں اپنے اللہ نو پچھانیا اما فرماندیاں نے ایک دن میرے گھر اندر آئی کم کاج کردیاں کردیاں انہیں اے جملہ آخیا میں آخیا بی بی اے جملہ تو اگے بھی کئی دفعہ آخیا لیکن اج میں تیرے کو پوچھنا چاہنی ہاں اس جملے دے پیچھے راز کیا ہے اس جملے دے پیچھے داستان کیا ہے تو کیوں کہنی ہے او سرخ موتیاں دے ہار والا دل کتنا عجیب ہے جس دن میں اپنے اللہ نو پچھانے ہیں ذرا مینو بھی تے دسنا تو اللہ نو کیویں پچھانے ہیں انہیں ماں جی نو دسیا میں تانوں دسنا او سورت نے مالک نو کیویں پہچانے ذرا توجہ کر لو اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اے کہندی ہے ماں جی میں ایک غریب تے کنگال دی عورت اور ایک پنڈ دی اندر جڑا پنڈ دا بڑا چودھری بندہ دے گھر اندر میں کم کاج کرنی آ کپڑے تو دیتے صفائیاں کر دیتیاں برتن تو دیتے پر مینوں اللہ رب العزت دے بارے کوئی پتہ نہیں اللہ کون ہے کتھے رہندا کوئی اللہ دے بارے علم نہیں ہاں اتنا ضرور پتہ ہے اس علاقے دے لوگ جدوں کسے وڈی مشکل اندر آندے نے اگے پیچھے لا تو مناب دا نام لیندے نے جدوں کو وڈا رولا بن جاندے اودوں اللہ دا نام لے چھڑدے نے بس اینا پتہ ہے اس تو علاوہ مینوں کچھ نہیں پتہ ایک دن جو ہویا میں گئی او دے گھر اندر کم کار کرن واسطے تھوڑے جے وقت تو بعد اس چودھری ایک بیٹی میرے کول آندی ہے اودے گلے دے اندر ایک سرخ موتیاں والا ہار ڈالی ہے آ کے کہندی ہے بی بی میں نہان چلی ہاں اے ہار دا تو خیال رکھنا ہے اونے اپنے گلے چوں ہار اتاریا تے رکھ دیتا میں بیٹھ گئی ہار سامنے پیا نہان واسطے چلی گئی ہے تھوڑی دیر تو بعد اچانک آسمان تے ایک چیل آئی ہے اس چیل نو سہار نو اٹھایا سرخ سینا انہیں سمجھا شاید گوشت دا ٹکڑا ہے انہیں اپنی چون چندر ہار اٹھا جناب اڑا کے لے کے چلی گئی تھوڑی وقت تو بعد دو آئی ہے لڑکی نہا کے میں نے کہہ دیا لیا بی بی میرا ہار واپس کرنا کتنے گیار میرا میں نے آخیا بی بی ہار تیرا تے ہنے ہنے چیل اڑا کے لے کے چلی گئی ہے وہ کہہ دیے کمال کدی چیلا بھی ہار چکے نے اصل اندر گل دے کے تو غریب عورتیں جے تو میرا ہار چھپا لیا قیمتی گھارے تاکہ تو اپنی کوئی ضرورت پوری کر لے میں آخیا بی بی گل سننا میں غریب ضرور ہاں پر میں جدی نہیں کہ کسی دیا چیزاں چرا لوا میں غریب ضرور ہاں پر میں مانتا دندر خیانت کرن والی کوئی نہیں ہار تیرا ہنے ہنے چیل اڈا کے لے کے چلی گئی ہے نا میں نو گل کرنی ہاں پر میری گل دا یقین نہیں کر دی انج کردیاں کر دیو نے اپنے باپ نو آپ دتی ہے چودھری صاحب نو وہ بھی آ کے کہندا بی بی جلدی کر میری بیٹی دا ہار بڑا قیمتی ہے جتھے چھپایا کڈ کے مینوں دے واپس کرنا میں آخیا چودھری جی میری گل دا یقین کرو نا ایتھے چیل آئیے ہار اڑا کے لے کے چلی گئی ہے مینوں ہار دا پتہ تک کوئی نہیں اللہ اکبر اللہ وہ کہن لگا ہار واپس کر دے میرے تے گل ٹھیک ہے نہیں تے میں تیرے کپڑے اتروا دیواں گا اور مینوں ننگیاں کر دیواں گا پھر ہار جتھے چھپایا ہوئے گا تے پتا لگ جائے گا اللہ نالے پتا لگے گا لوکاں نو کہ چودھری دے گھر وچوں چیزاں چرام دی صدا کیوں کر دی گے اللہ اکبر ماں جی جدوں نہیں گل کیتی ہے تے میرے گلے جنو رگ پہ جاندا ہے میں دے اندر سوچیا گھر میرے کپڑے اتر گئے تے میری غیرت دا جنازہ نکل جائے گا میں بدار اندر سر چک کے جین جوگی نہیں رواں گی اللہ اکبر کائنات دے لوگوں
इज्जत बड़ी कीमती है कर दी ना कान्या दी कुटी जंदर वाली अगर कोई औरत इज्जत ओदी भी इज्जत है अगर रंग दी कोई काली औरत इज्जत ओदी भी इज्जत ना अल्लाह अकबर ना मैं दिया बार बार मिंता कर दी उन्हें मेरी एक गल भी ना मनी हत्ता के जनाब ने नौजवान लड़कियां नु बुला लिया है तो मैंने खिंच के लेके जा रहे ने अल्लाह अकबर ताके परे चौक अंदर कपड़े उतार के ते तलाशी ले जाए इसे असनाब जंदर अचानक मैंने ख्याल आ जाता है इसे लाके दिल लोग जदों किसे बड़ी मुश्किल अंदर अंदर आते ने कोई अल्लाह उदा ना ले छड़ देने ते मैं आखिया अल्लाह मैं तेनू जान दी नहीं अल्लाह मैं तेरी जात तो वाकिफ नहीं मैनू ते ना पता है मुश्किल दे वक्त तेरा ना ले मैं गरीबनी ते बड़ी वड्डी मुश्किल आ गई है मैं ना तवा कमजोर दी इज्जत ते कख रुलन वाले ने मौलाए करीमा अगर बाकी है तां तू अपने बंदियां दी इज्जत दा रखवाला है मैं ना तवा कमजोर ते गरीबनी ते बेबस ते लाचार दी इज्जत बचा ले मां जी बस इनी गल कहण दी तेरे अचानक कोई जी रुड़दी उड़दी वापस आंदी है हार सुटदी है परे मदमी जमदे वापस चली जाती है मैं हार इंज चुक लिया ते अपनी तली ते रखी आओ सारे नु बखाया मैं क्या ऐयो हार जिदी खातर तुसी मेरी इज्जत दा जनादा निकालना चाहते सो फिर मैं हार चुक के ते जनाब चौधरी दी तली ते रखी है मैं क्या ले फर चौधरी अपना हार हार तेरा बड़ा कीमती है पर मैं गरीबनी दी इज्जत तो ज्यादा कीमती ते कोई नहीं हार तेरे दी बड़ी कीमत है पर मैं ना तमा ते कमजोर दी इज्जत तो ज्यादा कीमत ते कोई नहीं तेरे हार दी मगर तेनु हार दा फिकर है मैं गरीबनी दी इज्जत दा तेनु फिकर तक कोई नहीं मैं शुक्र करा उस मालिक दा जिनु सत भी जिंदगी च पहली दफा मारिए उन्हें पहली दफा मेरी इज्जत दा जनाब मेरी इज्जत दा ख्याल कीता है मैं ते शुक्र करा उस मालिक दा जिनु मैं पहली दफा पुकारिया तो उन्हें पहली दफा मेरी मदद की अल्लाह अकबर ला अल्लाह मां जी मैनू उस पिंड दे लोगां कोल इतनी नफरत हो जांदी है रात दे वक्त मैं पिंड छड़ दित्ता ते सफर करना शुरू कर दित्ता पैदल मैं सारी रात सफर कीता पिछली कुराब दा वक्त आया एक जगह ते मैनू खेमे लगे नजर आए ने मैं दिल अंदर सोचा मैं चलती चलती कितों तक जावांगी ऐ को काफला रुकिया रात गुजारन वास्ते सुबह जिधर जान के नारल के मैं भी चली जावांगी मैं के खेमे दे करीब एक जगह ते जाके बैठ गई ना थोड़ी देर तो बाद उस खेमे च एक नौजवान निकलदा है अपने कन्ना ते हाथ रखदा है ते बाबा दे बुलंद कहिंदा अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर अल्लाह अकबर अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह अज़ान के अंदर मेरे दिल अंदर राहत आ जांदी है एते उसी अल्लाह नु मनन वाले ने जिस अल्लाह ने मेरी इज्जत बचाई है लगदा अल्लाह मेरी रहनुमाई फरमांदे पैने जिवें जिवें दिन चढ़दा गया वरना मैनू देख लिया मैं अपना सारा दा क्यों ना अगे बयान कर दिता वो कोई आम लोग नहीं सन वो मेरे पैगंबर दे पाक बा सहाबा सन मैनू नाल लै करके नबी पाक सलातो सलाम कुड़ाए ने मुहसिन इंसानियत पैगंबर पूरी कायनात दे सरताज पैगंबर पूरी कायनात वास्ते रहमत बन के आने वाले नबी पाक नाल मेरी मुलाकात हो जांदी है मैं अपना सारा वाकिया नबी पाक सलाम अगे बयान कर दिता है महबूब फरमाते ने बीबी कबराम दी लोड़ कोई नहीं अज तो बाद तेरा घर मस्जिद नबवी होएगा और अज तो बाद तेरा शहर मदीना होएगा मां जी है वो दिन है जिस दिन मैं अपने अल्लाह नु पछाणे है जिस दिन मैं अपने मालिक नु पछाणे है एक काले रंग दी औरत है जड़ी किसे काले जो स्कूल अंदर नहीं गई जिन्हें किसे तफसीर दा मुताला नहीं कीता जिन्हें कोई किताब पढ़ के नहीं देखी जिन्हें किसे बुक दा मुताला नहीं कीता उन्हें अपने मालिक नु पहचान लिए और तू किताबा पढ़ के किथे कीतिया ने और तू इलम पढ़ के किथे लगा दिता है और तू सारा कुछ किथे सुट दिता है इन्ना कुछ पढ़न के बावजूद भी तू सर नु झुकाया मालिक नु छड़ के किसे और दर से झुकाया हां हां
از ظالم اللہ آیت ہی پھر قیامت والے دن ہاتھ کٹ کٹ کے کھائیں گا دن دنیا تے نہیں بھیجیا جائے گا پھر رو رو کر کے کہے گا کاش میں پیغمبر دی گل ملندا مگر تینو دنیا تے نہیں بھیجیا جائے گا اللہ اکبر دعا کرو اللہ تعالی اس ظالم تو بھی بچائے تے اس ظلم تو بھی مینوں تینو محفوظ فرمائے اللہ اکبر ہو گیا پہلا ظالم آ ہوں جلدی جلدی ایویں دوجا ظالم تہن سنا کے تے گل مکاما گل کو سمجھ بھی آ رہی کہ کوئی نہ ماشاء اللہ ہاتھ کڑے کرو اچے کر کے دونوں مینوں پتہ لگے بھی جنوں سمجھ کوئی بالکل نہیں آتی بھائی بڑی گل ہے اللہ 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 توجہ کرنا اللہ ہوں دوسرا ظالم دوسرا ظالم وہ ہے جنہیں اللہ دے رسول دا حق نبی پاک کو لے کے تے آپ دے امتیاں وچ ونڈ دیتا آپ دے امتیاں چ تقسیم کر دیتا نبی پاک دا حق کی ہے نبی پاک دا حق بھی قرآن بیان کردا ہے کیویں بیان کردا ذرا توجہ کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا فرمایا فما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ فرما کائنات دے لوگو ہر پیغمبر دا ہر رسول دا حق بے کو دی گل منی جائے جویں کہ دیویں کیتا جاوے اتباع تے اطاعت کیتی جائے اے ہر نبی دا حق ہے ہر رسول دا حق ہے گل میں کراں دلیل پوچھ لے گل کوئی اور عالم کرے دلیل پوچھ لے کوئی علامہ کو فہامہ کو مفکر کو کتب جو بھی گل کرے اودے کول دلیل پوچھیا کر تے گل اللہ دا پیغمبر کرے پھر دلیل پوچھن دی لوڑ کوئی نہیں کیونکہ رسول آپ بھی دلیل ہوندے رسول دا قول بھی دلیل ہویا کردا ہے رسول تو دلیل پوچھن دی لوڑ نہیں کیونکہ حق رسول دا جویں کبھی اویں کر اے ہر رسول دا حق حضرت آدم علیہ السلام تو لگ کے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک ہر نبی ہر پیغمبر ہر رسول دا ہی حق پر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک حق نہیں آپ دے کئی ایک حقوق نے انہاں تے مشتمل ایک کتاب لکھی ہے مولانا اقبال کلانی حافظہ اللہ نے بڑی اچھی کتاب ہے طالب علم واسطے مطالعہ کرنے والی کتاب مگر چونکہ میں آپ دے حقوق بیان نہیں کرنے صرف تہانوں نبی پاک دے حقوق دی صرف پہچان کروانی ہے قرآن پاک اندر دو آیات ایسیاں نے اللہ نے انہاں دو آیتاں اندر میرے محبوب دے ساری حق کٹھے کر کے دو آیتاں بیان کر دیتے نے میں بس وہ دو آیتاں دی تلاوت کر کے تھوڑی جی تفسیر گل مکاما اللہ اکبر اللہ توجہ کرنا میرے پیغمبر دے حقوق کی نے پہلی آیت اللہ رب العزت دا قرآن فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الآخر تك آئے حضرات زیوکار سائت اندر تقریبا اللہ تعالیٰ نے دنیا دیا ساری محبت بیان کی آباؤکم باپ دی محبت اپنا اخواناکم بیٹیاں دی محبت اخوانکم بھائیاں دی محبت ازواجکم بیویاں دی محبت عشیرتکم کنبے تے قبیلے دی محبت تجارتن گھراں دی محبت تجارتن تے کاروبار دی محبت مساکن کوٹھیاں تے مربے تے گھراں دی محبت یہ ساریاں محبتاں اللہ نے کٹھیاں کر کے سیت اندر بیان کیتیاں نے میرے محترم بھائیو ہر محبت دے پیچھے کوئی نہ کوئی مفاد ہوندا ہے جدوں تک مفاد لبدا رہندا ہے محبت رہندی ہے تے جدوں مفاد مک جاندا ہے تے محبت مک جاندی ہے مثال دے طور تے باپ اپنے بیٹے نوں پیار کردا ہے کیوں کردا ہے ایک مفاد ہے باپ چاہندا میرا بیٹا بڑا ہو کے میرے بڑھاپے دی لٹھ بنے گا مینوں کما کے لیا کے کھلائے گا تے جے بیٹا بڑا ہو کے باپ دا نا فرمان بنے کما کے لیا کے نہ کھلائے بڑھاپے دی لٹھ نہ بنے تے باپ کہندا چاہ میں تینوں آکھ کر دتا ہے میری اکھاں دے سامنے نہ آیا کر ویکھیا جے
وہ مفاد نہیں لبیا محبت نفرت اندر بدل گئی ہے خامد اپنی بیوی نال پیار کردا ہے کیونکہ خامد نے ایک مفاد ہے خامد کہدا میری بیوی مینوں پکا کے کھلائے میرے بستر دی حلاوت بنے تے جے بیوی اودی امانت اندر خیانت کرن والی ہووے تے خامد برملا طور تے کہندا جا تینوں طلاق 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 دے دتی گئے اللہ اکبر اللہ جا میں تینوں فارغ کر دتا میں تینوں تین طلاقاں دتیاں کنیاں طلاقاں تینا طلاق والا مسئلہ ہوندا جے نا ہوں ٹائم تھوڑا نہیں تو میں تینوں سنا دا اللہ اکبر چلو پھر کدی سہی اللہ اکبر اللہ طلاق طلاق ویکھیا جے جدوں مفاد نہیں لبیا محبت نفرت اندر بدل گئی گے لیکن سرگو دے دے باسیاں اپنے دل تے ہاتھ رکھ کے وہ کالے تو آن والے مہمان دے جملے تے غور کرنا ہے کلا بیٹھ کے اپنے دل تے ہاتھ رکھ لے میری آواز جتھوں تک جاندی ہے سن لو ٹیپ ریکارڈر دے ذریعے میری گفتگو دنیا دے کسے کونے تے کسے مسلمان تک پہنچ جائے اس گل تے غور کرنا ہے مفاد لب در دے تے دنیا محبت کر دی گئے لیکن جس پیغمبر دا میں تے تو کلمہ پڑھنے ہو پیغمبر کسی مفاد تو بغیر ہی ساڈے نال محبت کر دے پتھر کھاندے بغیر مفاد تو اللہ گالیاں کڈن والا گالیاں کر دے لیکن میرے پیغمبر دعاواں دیندے نظر آندے نے پتھر مارن والا پتھر مار دے میرے پیغمبر قرآن دیاں تلاوتاں کردے نظر آندے نے او یار جڑا پیغمبر کسی مفاد تو بغیر پیار کر دے کیا اس پیغمبر دا حق نہیں بنتا کچھ تو بچے قربان کر دیتے جان یا سب پیغمبر دا حق نہیں ہو دے تو اپنے جسم دا خون دا آخری قطرہ تک بہا دیتا جائے وہ سب پیغمبر تو کنبہ تے قبیلہ تے آن تے شان تے تن تے من تن تک قربان کر دیتا جائے لیکن میں بڑے افسوس نہ کہاں گا پیغمبر دا حق ادا کرنا تے بڑی دور دی گالے اسی تے داڑی دے چاند بال بھی چہرے تے آئے ہوئے پسند نہیں کر دے وہی کندہ داڑی رکھ کھاتے میں اُلٹ میں لگن لگ جاواں گا وہی کہندا میں داڑھی رکھاں تے مینوں کھجلی اُڑ لگ جائے گی وہی کہندا میں داڑھی رکھاں تے میری منگیتر ناراض ہو جائے گی وہی کہندا میں داڑھی رکھاں مینوں خارش ہو جائے گی او پیغمبر دا حق ادا کرنا تے بڑی دور دی گل اے او دعوی محبت دا کرنے تے سنت تے آئے ہوئے چند وال دی اتار کے گندی ناڑی وچ پھینک دینے او جڑا حق نوں سمجھ نہیں سکدا او حرمت تو جان میں قربان کر سکتا ہے جنہوں پیغمبر دے حق دا پتہ ہی نہیں جڑا سنت دے چند وال بھی کجلی کہہ کے منا دیندا ہے جڑا سنت دے چند وال بھی قتل کر دیندا ہے مگیتر دے پیچھے وہ چنڈا اٹھا کے کہے کہ میں حرمت دے پیغمبر تو قربان ہو جاواں گا نانا تو تے چند وال پسند نہیں کردا تو خون دا قطرہ کیویں بہائے گا اللہ اکبر اللہ آ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے حق نو پہلے پہچاننا پہلو نو دل اندر جگا تے دے پیار کرنا اللہ اکبر اللہ ویکھ جنہ پہ وی پاک دا حق پہچانیا کیویں پہچانیا ہے البتایا بنا کھایا اندر سیرا دا مینوں بلا دے اندر اللہ اکبر واقعہ موجود ہے اج مسلماناں دی تعداد صرف 88 ہے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو جناب ابو بکر صدیق روزانہ کہندے نے ماپو مینوں اجازت دیو نا میں کسے چوک اندر کھلو کہ اللہ دے حق دا تواڈے حق دا تذکرہ کراؤ میرے ماپو روزانہ روک دیندے نے ایک جنا کا فرماندے نے صدیق چل میں تینوں اجازت دتی ہے جتھے دل کردا کھلو کے رب دی توحید دا تذکرہ کر حضرت دے صدیق خانہ کعبہ دے اندر آئے نے 88 مسلمان بھی خانہ کعبہ دے اندر میرے ماپو والے صلاح کو سلام بھی تشریف لے کے آئے نے حضرت صدیق کھڑے ہو جاندے نے اور کھڑے ہو کر کے فرماتے نے مکے دے لوگو اے جڑا انسان سامنے بیٹھا ہے اے اللہ دا سچا نبی تے سچا پیغمبر تے رسول ہے اے دی گل مان لو حق دا اے دی اطاعت کر لو حق دا بس نی گل کرم دی دیرے کفار مکہ پتھر لے کر کے میرے پیغمبر دے صحابہ تے دوڑ پیندے نے پتھراؤ کر دیتا جا ہے
جناب صدیق اکبر اگے بڑھتے نے اور میرے محبوب علیہ الصلوۃ والسلام تے چھاں تے سایہ کر دیندے نے. ساری پتھر جناب صدیق نو بجدے نے. اتنے کو پتھر لگے جناب صدیق گچ کھا کے زمین تے گر جاندے نے. ایک جناب عتبہ نامی ملعون بندہ نکلدا ہے. جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے پتھراں دی تے جوتیاں دی برسات کر دیندا ہے. اتنا کمار دا اتنا کمار دا ہے. جناب صدیق اکبر دا چہرہ تے سارا جسم خون نال لگان ہو جاندا ہے. قبیلے دے لوکاں نوں پتہ لگدا آ کے پیچھے کر دینے کافراں نوں. جناب صدیق نوں اٹھا کے ایک کپڑے دے اندر ڈال کے گھرے پجا جاندا ہے. لوگ آپس اندر گلاں کرن لگ جاندے نے. انج لگدا ہے جناب صدیق بچ نہیں سکن گے. اتنی مار دیتی گئی ہے. اللہ کو اکبر صبح تو لگ کے شام تک جناب صدیق آنکھ نہیں کھول دے. سارے قبیلے لوگ اس طرح انتظار اندر نے. ادھر شام دا سورج غروب ہوندا پیا تے جناب صدیق نے آنکھ کھولی گئے. تھوڑے جلباں تے حرکت آئی گئے. قبیلے لوگ خوشی نال قریب ہوندے نے. ویکھیے صدیق کی گل کردا ہے. سرگودے دے باسیاں زخماں نال چور صدیق سارا دن بے ہوش رہن والا. اج تو ہوش آئیے لباں دے اندر حرکت آئیے تے پہلا جملہ صدیق زبان جو کر دین. ما فعل رسول اللہ ما فعل رسول اللہ ما فعل رسول اللہ. مینوں دسو میرے محبوب دا کی خیال ہے میرے پیغمبر دا کی خیال ہے. لوگ کہندے نے صدیق جدی وجہ تینو مار پیے تو نہ ادا لہدا پیا. گل سننا اگر دوبارہ نہ لیں گا تو اسی تیرا ساتھ چھڑ دیاں گے. ہجے انہاں دیاں زبانہ بند نہیں ہوئیاں. جناب صدیق پھر پیندے نے ما فعل رسول اللہ. دس میرے محبوب دا کی حال ہے. اللہ اکبر لا سارے چلے گئے. ملامت کردیا گھر خالی ہو گیا. آپ دی والدہ محترمہ اگے بڑھدیاں نے آپ دا سر چکے تے اپنی گودی اندر رکھ دیاں نے. پر کہدیاں نے بیٹا صدیق زخم کنے آئے نے تے تو صبح دا کچھ نہیں کھادا. میرا پتر میں کچھ کھان نوں لے کے آواں یا پی نوں لے کے آواں. تے صدیق اپنا چہرہ آسمان وال اٹھاندے نے اور فرماندے نے اما میں اللہ دی قسم اٹھائی ہوئی ہے اتنی دیر تک کچھ نہیں کھاواں گا جتنی دیر تک محبوب دا مکھڑا نہیں تک لواں گا. جتنی دیر تک پیغمبر دے چہرے دی زیارت نہیں کر لواں گا. صدیق کھائے صدیق دا پیغمبر زخماں نال چور پیا کھوے. صدیق دا ایمان نہیں گوارا کردا. تیرا ایمان کیویں گوارا کردا ہے. سن پنج تو لک اج تک کھا کے چھپن تو اپریل فول تو دام نت منانے تو ویلنٹائن ڈے بمبن تو نت منانے. او تو جناب جتی چرام دی رسم دے تمام کرنے. او تو پتنگ بادی دے تمام کرنے. او تو جناب رسم ہنا دے تمام کرنے. تو روز شرابا پینے. امام شافعی رحمت اللہ کے تعالی دا کولے اس امت نو تمیز تے جین دا کوئی حق نہیں. جس امت دے پیغمبر دی توہین کر دیتی جائے تے امت پیار نال تے محبت نل پھر دی ہوے. پیغمبر دے خاکے ہر سال چھپدے نے. تیرے چہرے تے مسکراہٹ کیویں آ جاندیاں نے. تینوں کھانا کیویں چنگا لگدا ہے. آ میں تینوں جناب صدیق وکھاواں جڑا پانی دی بوند وی اپنے حلق اندر اتارنا پسند نہیں کردا. کیوں صدیق دا محبوب زخماں نال چورے. ماں بار بار کہندی ہے جناب صدیق انکار بار بار کردے نے. حتا کہ رات پہ جاندی ہے. رات دا وقت ہے. آپ دی والدہ محترمہ آپ نو سہارا دے کے اٹھاندیاں نے. انج مکے دے بازار اندر سناٹا چھایا ہے. جناب صدیق اپنی والدہ دے سہارے زخماں نال چور آہستہ آہستہ مکے دے بازار اندر ترے جاندے نے. پتہ لگے میرے پیغمبر داری ارکم اندر موجود نے. انج داری ارکم دے دروازے تے گیا دروازہ کھلیا. میرے محبوب دیاں
حضرت صدیق تے پیاں نے تے نبی پاک دوڑ کے آئے نے ادھر سارے میرے بل ویکھیاں دے اللہ دے محبوب پیغمبر اپنے گورے گورے ختن کر کے صدیق دے رخسار تے رکھ دیندے نے نالے محبوب روندے نے نالے میرے پیغمبر بار بار بوسا دیندے نے اور فرماتے نے صدیق میری وجہ تو تینوں ماریا گیا صدیق میری وجہ تو تیرے تے پتھراؤ کیتا گیا جناب تے صدیق میرے پیغمبر تے خط پکڑ کے پیچھا کر دینے تے کی گردہ کر دینے محبوب اے تے صدیق دا صرف ایک چہرہ ہے میرا تن فدا تو آڈے تو اللہ دا پیغمبر میرا من فدا تو آڈے تو اللہ دا پیغمبر میرا چہرہ بھی تو آڈے تو قربان ہے اے اللہ دے محبوب پیغمبر میرا بابا بھی تو آڈے تو قربان ہے صدیق دی ماں بھی تو آڈی عظمت تو قربان ہے تن من دن قربان کیتا ہے صدیق نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام تو کی کیتا تو کتنی کو محبت کرنا ہے اور تو اس چھوٹے جے دل اندر محبت دیتی ہے تے ایک لڑکی نو دیتی ہے محبت دی جگہ دیتی ہے تے ایک عورت نو دیتی ہے اے ہی وجہ ہے کہ تو عورت دی خاطر مر سکنا ہے عورت دی خاطر تو زہر باریاں گولیاں کھا سکنا ہے عورت دی خاطر تو پنکھے نہ لٹک سکنا ہے تینوں میری زبان تے یقین نہیں آندا اخبارات اس باب دے گوانے فوٹواں لگیاں نے نوجواناں دیاں فلاں نوجوان پچھلی رات اپنے کمرے دے اندر پٹکا پا کے اپنے گلے دے اندر پھا لے کے مر گیا نیچے لکھئے کیوں مریا فلاں لڑکی نال عشق کرتا سی اودا نکاح اودے ماں باپ نے کتے اور پڑھایا اینے سوچیا جدو لڑکی میری زندگی چوں نکل گئی میں زندہ رہ کے کی کرنے اینے اپنی جان دے دتی ہائے خانہ کعبہ دی توہین ہوئی تو جان نہ دے سکیا بیت المقدس تے گوڑے پر سے تو جان نہ دے سکیا میرے پیغمبر دے ہر سال خاک کے چھپے تو جان نہ دے سکیا رب دے قرآن نو گندے گٹر بہایا گیا تو جان نہ دے سکیا ہر امین شریف احمدی حرمت نو للکاریا گیا تو جان نہ دے سکیا تو جان کدو دیتی جدو ایک لڑکی تیری زندگی چو نکل گئی میں نو کہن تھے تیرے نزدیک قرآن دی کوئی اہمیت نہیں خانہ کعبہ و بیت المقدس دی کوئی اہمیت نہیں آمنہ تے درے یتیم دی کوئی اہمیت نہیں تیرے نزدیک اہمیت ہے ایک لڑکی دی اہمیت ہے اگر لڑکی تیری زندگی جمدر ہے تے تو زندہ اگر لڑکی تیری زندگی چو نکل گئی تے تو مردہ پیغمبر تو جان دینا تے بڑی دور دی گل ہے تیرے نکے جے دل اندر محبوب واسطے جگہ نہیں اس دل اندر اگر جگہ ہے تے ایک عورت واسطے تو جھنڈا اٹھانے تے کیڑی گل دا تو جلوس کرنے تے کیڑی گل تے کرنا ہے تو کل محبوب دے سامنے حوض کوثر تے جانے تے کیڑا کردار تے کیڑا منہ لے کے جانا آخر دعوانا الحمدللہ اشہد ان محمد رسول